ماں گھر دا امن سکون ہوندی، ماں گھر دا امن سکون ہوندی، بیوی باجھ ویہڑا سجدا نہیں۔ دھیاں پت نیں سوہنے پھل کلیاں، بنا باپو دے باغ پھبدا نہیں۔ حق بھیناں دے جیہڑا ادا کردا اے، حق بھیناں دے جیہڑا ادا کردا اے، رزق اوہناں دے ویہڑیوں بھجدا نہیں۔ خالد اڈ جاندا اوہدا سکون سارا، عیب دھی بھین دے جیہڑا کجدا نہیں۔ دھپاں دے وچ، دھپاں دے وچ پالے ٹھردا، بے دوشاں تے سولی چڑھدا۔ دھپاں دے وچ پالے ٹھردا، بے دوشاں تے سولی چڑھدا۔ ڈنڈی وجدی وچ کچہری، سچا ہر میدانے ہردا۔ بھکھا مردا ایتھے ماڑا، بھکھا مردا ایتھے ماڑا، تگڑا رتی رحم نہیں کردا۔ جنے علم آزادی چکیا، جنے علم آزادی چکیا، بے علماں دے ہتھیں مردا۔ جگاں دا ٹھکرایا خالد، کلا بہہ کے ہوکے بھردا۔ جی، تھلے لے لئیے۔ قدم قدم تے جان پئی جاوے۔ بٹ صاحب دی نذر اے۔ قدم قدم تے جان پئی جاوے، اڑیا تیری شان پئی جاوے۔ سوچ سمجھ کے کر لے چارہ، عزت عظمت آن پئی جاوے۔ وقت گواچا ہتھ نہیں آؤندا، ایہہ گل کھاندی مان پئی جاوے۔ سبق پیار دا بھل گئے سارے، سبق پیار دا بھل گئے سارے، دھرتی لہو لہان پئی جاوے۔ ویکھو ویکھی جنتا ساری، تلی تے سروں جمان پئی جاوے۔ خالد چار چفیرے دنیا کردی اج نقصان پئی جاوے۔ قدم قدم تے جان پئی جاوے۔ استاد محترم دی نذر کر کے اجازت چاہواں گا۔ کم آئیاں نہ دولتاں اج خالد، کم آئیاں نہ دولتاں اج خالد، بھرے بھاگ چوں مینوں اٹھا دتا۔ ڈولی پا کے میریاں سکیاں نے چٹے سوٹ دے وچ سجا دتا۔ دھیاں پتر تے بھیناں بھرا نالے ہوکا میریاں یاراں وی لا دتا۔ گئیاں آکڑاں، ٹٹ گئے مان سارے، بستر نگر خنیر چ ڈاہ دتا۔ مٹی پا کے منہ تے آکھدے نیں، اساں میت دا فرض نبھا دتا۔ جیہڑے راہواں چ پھل کھلاردے سن، اوہناں پھلاں چ بس چھپا دتا۔ میں گور اندر، اوہناں گور اتے، کلمہ ملاں توں بخشش پڑھا دتا۔ آسے پاسے ہنیر تے اوہ کوئی نہ، جنہاں لئی توں ویلا گوا دتا۔